جمعے دے جمعے والدین دیا قبراں تے جایا کرو اوتھے جا کے قرآن پڑھ کے اللہ دے حضور دعائے مغفرت کریا کرو اللہ تعالی تو آڈے پورے ہفتے دے گناہ معاف فرما دے گا غلامہ وچوں ایک غلام کھڑا ہو گیا آندا یا سیدی یا رسول اللہ حضور تساں فرمایا جمعے دے جمعے والدین دیا قبراں تے جایا کرو اوتھے جا کے قرآن پڑھ کے اللہ دے حضور دعائے مغفرت کریا کرو اللہ تعالی تو آڈے پورے ہفتے دے گناہ معاف فرما دے گا یا سیدی یا رسول اللہ میرے والدین بچپن چی دنیا تو ٹر گئے نے بچپن چی والدین دنیا تو چلے گئے نے منو والدین دے کفن دفن جنازگاہ تے جنازے قبرستان دا نہیں پتا حضور میں کی کراں میرے نبی علیہ السلام دیا اکھاں میں چتھر نکل آئے حضور رون لگ پے جدو حضور روئے نے حضور دے صحابہ دیا چیخاں نکل گئیاں غلام بھی رون لگ پے غلام آیا کیا یا سیدی یا رسول اللہ غلام نے غلطی اپنی کیتی ہے حضور تسی کیوں رو رہے ہو میرے نبی کریم نے فرمایا اوے لوگا غلام نے غلطی اپنی کیتی ہے اے صحابہ غلام نے غلطی اپنی کیتی ہے لیکن میں محمد نو اج اپنے والدین یاد آ گئے اے صحابہ اے تے چھوٹا جیا سی اے تے والدین دنیا تو چلے گئے اے صحابہ اے تے چھوٹا جیا سی اے تے ماں باپ دنیا تو ٹر گئے سن اے صحابہ جدو میں ماں دے شک میں اتھر دے اندر سا میرے والد گرامی عبداللہ بن عبد المطلب دا انتقال ہو گیا سی اور جدو میں دنیا تی آیا سا میری 6 سال دی عمر مبارک سی مقام ابوادی وادی سی میری ماں دی طبیعت ناساز سی میری ماں دیا چند ساریاں سہیلیاں جمع سن میری ماں ول ویکھ کے آندیاں نے آمینہ تیرے چہرے دی رنگت پئی دس دیئے تو چند گڑیاں دی مہمان ہے آمینہ تو دنیا تو ٹر جانا ہے تیرا نام و نشان ختم ہو جانا ہے نی آمینہ پہلا تیرے سر دا سائیں دنیا تو گیا سی آمینہ تو ہی دنیا تو ٹر جانا ہے حضور دینے میری ماں نے میں محمد وال ویکھیا تے ویکھیاں دیاں نے نی سہیلیاں میں اپنا پتر محمد چھڑ چلیاں قیامت تک دا ذکر بھی ہوتا رہنا اے دے ذکر دے نال نال اے دی ماں آمینہ دا ذکر بھی ہوتا رہنا او سجنا رے ساڑے بڑے بھی نہیں تے رہنا آساں بھی نہیں اے چلو چلی دا میلہ ہے کوئی آ رہا ہے تے کوئی جا رہا ہے اجے کہیں ہونا ہے آکے پتہ نہیں کنی در رہنا ہے صدا رہنا ہے تے پاک پروردگار دی ذات نے رہنا ہے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ باقی کل من علیہا فان ہر چیز نے فنا ہو جانا ہے اے زندگی چند سیکنڈ چند منٹ چند دن چند مہینے چند راتاں تے چند سال آخر کل نفس ذائقۃ الموت اللہ دا قرآن اعلان کر رہے ہے ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون انسان دی ابتدا بھی اپنی نہیں انسان دا درمیان بھی اپنا نہیں انسان دی انتہا بھی اپنی نہیں آیا بھی اللہ والوں رہنا بھی اللہ والوں تے اساں لوٹ کے بھی اللہ والی جانا ہے اے زندگی چند روزہ زندگی لاہور دا کلندر اعظم بولیا صوفی ٹائپ نات خان داتا صاحب دے قدمہ چرہن والا بولیا اعظم چشتی انہیں بڑے کمال دی ترجمانی کی تھی انہیں آکھیا کسے نال وفا نہیں جے کی تھی اس دنیا بے اعتباری
اور نہ ایتھے کسے دا محبوب ریاجے تے نہ کسے دی سرداری او ایتھے کسے دے پیر نہیں لگے سب ٹر کے وارو واری او آزم یہ تھے دل نہ لاوی او آزم یہ تھے دل نہ لاوی نہیں تے روے گا جان دی واری سدا رہنا تے پاک پروردگار دی ذات میں رہنا حضرات آخری گل ماں باپ دی بڑی شان ہے ماں باپ دا بڑا مقام ہے خدا دی قسم انج کہہ لواں کہ ماں باپ دی قدر دا پتہ ہی ادوں لگدا ہے جدوں ماں باپ دنیا چھڈ کے ٹر جاندے نے جیوندیاں جو ماں باپ دی قدر دا پتہ نہیں لگدا پراواں دی قدر دا جیوندیاں جو پتہ نہیں لگدا او جدوں پرا اکھاں میٹے نا پرا دی قدر دا پھر پتہ چلدا ہے اللہ دی قسم جدوں پرا دے جنازے نو کندھا دیندا ہے اوے پراواں دیاں کمراں ٹٹ جاندیاں اوے جدوں بڈھا باپ پتر دے جنازے نو کندھا دیندا ہے نا اللہ دی قسم باپ دی کمر ٹٹ جاندی جے تے جدوں جوان پتر بڈھے باپ دا جنازہ چکے نا باپ دی کمر ٹٹ جاندی اے پوچھو جڑے اے بھائی صاحب دنیا تو ٹر گئے انہاں دے بھراواں نو پوچھو انہاں دے پتراں بھتیجیاں نو پوچھو خدا دی قسم راتاں نو نیند نہیں دی ہوندی جنہاں دے ماپے دنیا تو ٹر جاندے نے اے پاٹی لیڑے پرانی وانگوں تے ٹنگ گیا وچ ککراں اور ٹر گیا مینوں کلیاں چھڈ کے میں کنڈیاں دے وچ رل گئی اور ٹر گیا مینوں کلیاں چھڈ کے میں کنڈیاں دے وچ رل گئی اوے پھلاں نالو نازک جندڑی وچ کنڈیاں دے وچ رل گئی او ایک میں تیری یاد نہ بھلی اور ساریاں گلاں بھول گئی او باپ مرے سر ننگا ہو دے تے ماں مرے کر ویلا اور ٹر جاندے جد ویر محمد اور ٹر جاندے جد ویر محمد ٹر جاندے جد ویر محمد او باپ مرے سر ننگا ہو دے تے ماں مرے کر ویلا اور ٹر جاندے جد ویر محمد تے اجڑ جدا جے میلا اور سپنے اندر مینوں ماہی ملے اور سپنے اندر مینوں ماہی ملے تے میں گل وچ پا لیاں باواں
اے ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑنا جاواں اے ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑنا جاواں اے سجن ٹر گئے رونق ٹر گئی جدو سجن ٹر جاندے نے نا انہاں دی قدر دا پھر پتہ چلدا ہے اوے سجن ٹر گئے تے رونق ٹر گئی تے ویڑا دس دے خالی اوے سجنا میں تینوں یاد کراں گا ہر چرخے دے ہر گیڑے اللہ اے جدو ماپے ٹر جاننا ماپے دی قدر دا پھر پتہ چلدا ہے حضرت مولا حسین کربلا دی زمین چونکہ باپ دی گل کر رہے ہیں آپ سید زادیاں دے لاشیں اٹھا رہے ہیں ایک ڈاچی سوار آیا امام حسین تے کولو گزرن لگا آپ نے فرمایا ڈاچی سوار رک جا اگے نام ہی سید زادیاں دے لاشیں پے نہیں اور ڈاچی سوار رک گیا فرمایا کدھر جا رہے ہیں آندہ میں حسین نال ملن جا رہے ہیں حسین نال ملاقات کرن جا رہے ہیں فرمایا میں ہی حسین ہوں آندہ ہوئے گا تو اڈا نا حسین پر میں جس حسین نو ملن جا رہے ہیں او دی داڑی دے وال بھی کالے نے او دے سر دے وال بھی کالے نے میرے امام نے رو کے آکھیا اوے ڈاچی سوارا جڑا جوان پتران دے لاشے اٹھاوے پھر سر دے وال سفید نہ ہون تے کی کرے داڑی دے وال سفید نہ ہون تے کی کرے اوے باپ مرے سر ننگا ہو دے تے ماں مرے کر ویلا اور ٹر جاندے جدی ویر محمد تے اجڑ جاندا جے میلا آخری گل حضور دی بارگاہ دے اندر صحابہ دا جمع غفیر وہ کیسا سما ہوئے گا اج میں پہ تقریر کرنا تسی پہ سن دیو میں تقریر کر رہا ملک اصغر اتاری صاحب تقریر پہ سن دینے اور آجی محمد اکرم بٹ صاحب اور عزیز چند دن پہلا مکہ پاک ساتھ نالی سن اے بھائی اکرم صاحب تے میں اے اتھے بڑی محبت کر دے رہے نے اللہ انہوں نے سلامت رکھے علماء نال جڑا محبت کرے نبی علیہ السلام نے فرمایا جڑا میرے دین دے چوکیدار دین دے خادم دے نال محبت کردا ہے حضور آندے نے او میرے نال محبت کردا ہے انہاں اوتھے ساڈے نال بڑی محبت فرمائی تو مینوں سامنے نظر آیا تے میرا دل باغ باغ ہویا اللہ تعالیٰ انہوں نے سلامت رکھے اور ملک اصغر اوان اتاری صاحب اے بھی ماشاءاللہ علماء نال بڑی محبت کردے نے اور انہاں دا سیالکوٹ تے ماشاءاللہ نا ہے اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے توجہ چاہنا اچھا میں تقریر پہ کرنا تسی پہ سنتے ہو کیسا ہو سما ہوئے گا تقریر کرن والا آمینہ دا لال ہوئے گا سنن والا ابو بکر ہوئے گا عمر ہوئے گا عثمان ہوئے گا علی ہوئے گا تے کالے رنگ دا بلال ہوئے گا اچھا تواڈے کولو سبحان اللہ لینی انجی اوکھی ہو گئی ہے جی میں مودی کولو کشمیر لینا اوکھا ہو گیا تھوڑے جے لب لاؤ تاکہ منوں پتہ چل اے جڑا تسی سبحان اللہ آندے ہو نا کئی بندے سمجھتے ہیں کہ پتہ نہیں مولوی دی تعریف ہے معاذ اللہ سما معاذ اللہ یہ تو اس پاک پروردگار دی تعریف ہے جن نے منوں تانوں عزت عطا فرمائی ہے جڑا عزتاں دا مالک ہے حقیقی عزت دا مالک جڑا ہے اے او دی تعریف ہے اچھا جی تو تسی سبحان اللہ آندے ہو نا اے مرن والے نوں دا ثواب ملتا ہے مرن والے نوں ہو سکتا ہے کسی دے منہ چوں سبحان اللہ نکلیا اللہ دی بارگاہ قبول ہوے تے مرن والے دی نجات ہو جائے اللہ اکبر نبی علیہ السلام دی بارگاہ دے اندر صحابہ دا جمع غفیر
میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر صحابہ دا جمع غفیر نبی علیہ السلام نے فرمایا صحابہ جی یا سیدی یا رسول اللہ، فرمایا صحابہ جمعے دے جمعے والدین دیا قبراں تے جایا کرو، اوتھے جا کے قرآن پڑھ کے اللہ دے حضور دعائے مغفرت کریا کرو، اللہ تعالیٰ تواڈے پورے ہفتے دے گناہ معاف فرما دے گا۔ اچھا ہن میں تواڈی ایک کری پھر آواز سننی ہے سبحان اللہ دی، انج آواز آوے ایتھوں جاوے حضرت بابا ملک شاہ والی آواز، اوتھوں ٹکراندی ہوئی سیدھا خواجہ معین الدین چشتی اجمیری تے آواز جاوے، اوتھوں ہوندی سیدھا داتا صاحب تے داتا صاحب ہوندے سیدھا مدینہ پاک آوازی چاہنی چاہیے اونچا کو سبحان اللہ، ایک کری پھر آکو سبحان اللہ۔ اللہ تعالیٰ تمہیں سلامت رکھے۔ میرے مصطفیٰ کریم نے فرمایا صحابہ جمعے دے جمعے والدین دیا قبراں تے جایا کرو، اوتھے جا کے قرآن پڑھ کے اللہ دے حضور دعائے مغفرت کریا کرو، اللہ تعالیٰ تواڈے پورے ہفتے دے گناہ معاف فرما دے گا۔ غلاماں وچوں ایک غلام کھڑا ہو گیا، آندا یا سیدی یا رسول اللہ، حضور تساں فرمایا جمعے دے جمعے والدین دیاں قبراں تے جایا کرو، اوتھے جا کے قرآن پڑھ کے اللہ دے حضور دعائے مغفرت کریا کرو، اللہ تعالیٰ تواڈے پورے ہفتے دے گناہ معاف فرما دے گا۔ یا سیدی یا رسول اللہ، میرے والدین بچپن چی دنیا تو تر گئے نے، بچپن چی والدین دنیا تو چلے گئے نے، منو والدین دے کفن دفن جنازگاہ تے جنازے قبرستان دا نہیں پتا، حضور میں کی کراں؟ میرے نبی علیہ السلام دیاں اکھاں میں چتھر نکل آئے، حضور رون لگ پے، جدو حضور روئے نے حضور دے صحابہ دیاں چیخاں نکل گئیاں، غلام بھی رون لگ پے، غلام آیا کیا یا سیدی یا رسول اللہ، غلام نے غلطی اپنی کیتی ہے، حضور تسی کیوں رو رہے ہو؟ میرے نبی کریم نے فرمایا اوے لوگا غلام نے غلطی اپنی کیتی ہے، اے صحابہ غلام نے غلطی اپنی کیتی ہے، لیکن میں محمد نو اج اپنے والدین یاد آ گئے نے۔ اے صحابہ اے تے چھوٹا جیا سی، اے تے والدین دنیا تو چلے گئے، اے صحابہ اے تے چھوٹا جیا سی، اے تے ماں باپ دنیا تو ٹر گئے سن، اے صحابہ جدو میں ماں دے شک میں اتھر دے اندر سا، میرے والد گرامی عبداللہ بن عبد المطلب دا انتقال ہو گیا سی، اور جدو میں دنیا تی آیا سا میری 6 سال دی عمر مبارک سی، مقام ابوادی وادی سی، میری ماں دی طبیعت ناساز سی، میری ماں دیا چند ساریاں سہیلیاں جمع سن، میری ماں والوے کے آندیاں نے آمینہ تیرے چہرے دی رنگت پئی دس دیئے، تو چند گڑیاں دی مہمان ہے، آمینہ تو دنیا تو ٹر جانے، تیرا نام و نشان ختم ہو جانا ہے، نی آمینہ پہلا تیرے سر دا سائیں دنیا تو گیا سی، آمینہ تو ہی دنیا تو ٹر جانا ہے، حضور آندے نے میری ماں نے میں محمد وال ویکھیا تے ویکھیاں دیاں نے نی سہیلیاں میں اپنا پتر محمد چھڑ چلیاں، قیامت تک دا ذکر بھی ہوندا رہنا، اے دے ذکر دے نال نال اے دی ماں آمینہ دا ذکر بھی ہوندا رہنا۔ اللہ اکبر۔ حضور آندے نے صحابہ جنہاں نوں ماپیاں دی قبراں دا نہیں پتا، اچھا حضور نے اپنی زندگی مبارک سے ایک حج کیتا ہے، کنے حج کیتے نے؟ ایک حج کیتا ہے۔ حضور نے جدو حج دا ارادہ فرمایا نا، میری دعا ہے اللہ تانوں بھی حج نصیب فرمائے، عمرہ نصیب فرمائے، تسی بھی جاؤ اللہ دے کر۔ خدا دی قسم میں چند دن پہلا اتھوں آیا،
بندہ مومن جدو گناہگار خانہ کعبہ دے سامنے کھلوندا ہے نا، اللہ دی قسمیں انہوں سارا اپنا آپ نظر آ جاندا ہے۔ میں گناہگار، بدکار، بدعمال، فاسق، مجرم، خطاوار، مولا ایڈا کرم کیتا ہی کہ گناہگار نو اپنے گھر بلائے کہ تیری بارگاہ میں دعا مانگتے ہیں، مریض گناہ ہے شفا مانگتے ہیں۔ تسی بھی ایک دفعہ کہہ لو کہ تیری بارگاہ میں دعا مانگتے ہیں، تیری بارگاہ میں دعا مانگتے ہیں، مریض گناہ ہے شفا مانگتے۔ یا اللہ سی گناہگار، سیاکار، بدعمال، فاسق، خطاوار، مجرم، اللہ نہ کرم کیتا ہی گناہگار نو اپنا گھر وکھائے۔ اچھا جدو بندہ گھر ویکھ لیندا ہے نا، عمرہ شریف کر لیندا ہے، عمرے تو فراغت حاصل کر کے نا بڑ صاحب نو پتہ ہے، میں انہاں نو پوچھیا، میں کہا اچھا بڑ صاحب ہن مدینے پاک اسا جانا ہے تے کنے دن ایتھے رہنا ہے؟ انہاں کہا جی تسی تواڈے جس طرح ویزے دے مطابق جس طرح بھی تواڈا لگا ہے عمرے شریف دا، پھر تساں مدینے اوتھوں دی گلاں سناندے رہے چونکہ اوتھے رہندے نے۔ پھر بندے نو بے چینی ہون لگ پیندی کہ اللہ تو گھر تے ویکھ لیا، ہن جلدی کریے کہ گنبد خضرا ویکھیے۔ گنبد خضرا اسی تے پاکستان بہ کے پتہ کی آنے ہیں، مدینے دا تذکرہ آ جائے نا، اسی آنے میں کر کے مدینے والے منہ تے آقا تینو یاد کراں، میں کر کے مدینے والے منہ تے آقا تینو یاد کراں، میں کر کے مدینے والے منہ تے آقا تینو یاد کراں، مینوں دسنا ہے ہر پاسے تو۔ اے ویڈیو بھی بن دی ہے، انہیں پوری دنیا تے چلنا ہے، تے جدو پوری دنیا تے ویڈیو چلنی ہے انہیں کہنا ہے لوہاراں محلہ دے جڑے لوگ سن ایڈے ٹھلے سن، انہاں دے منہ جو سبحان اللہ نہیں سی نکلدی، کم از کم اور تانوں کچھ نہیں ہوندا، سبحان اللہ تے ماشاءاللہ یا سکدا ہے نا، اونچا کیا کرو سبحان اللہ۔ اچھا توجہ چاہنا، حضور نے اپنی زندگی مبارک سے ایک حج کیتا ہے۔ حضور نے کیا صحابہ سا اس سال حج تے جانا ہے، تے غلاماں نو چاہ چڑھ گئے، غلاماں نو چاہ چڑھ گئے، میرے پیر صاحب مینوں کہہ دین یا بھائی محمد اصغر امان اتاری صاحب دے پیر صاحب کہہ دین یا امام مسجد حضرت صاحب دے پیر صاحب حضرت پیر محمد الیاس قادری اتاری صاحب کہہ دین کہ تساں ساڈے نال اس سال حج تے جانا ہے، اے بھائی محمد بلال اتاری صاحب دے پیر صاحب کہہ دین بابا جی محمد الیاس قادری صاحب اللہ دی قسمیں میں تساں نہیں پھلیا سمانا تے جنوں آمینہ دا لال ہی کہہ چھڑے، او جنوں آمینہ دا لال کہہ چھڑے، آجی محمد اکرم بٹ صاحب دے پیر صاحب کہہ دیں یا بھائی توصیف صاحب دے پیر صاحب کہہ دیں اوہ ایسا پھولیا نہیں سمانا، اوہ صحابہ دیاں کی شانہ ہونگیاں، نالے رخ مصطفیٰ دیں دی ہونگے، نالے دیدار مصطفیٰ کر دی ہونگے۔ میں کر کے مدینے والموں تے آقا تینو یاد کراں، میں کر کے ایک دفعہ میں تواڈے منہ سننا چاہنا، ہو سکتا ہے ایتھے کرم ہو جائے اسی مدینہ پاک تر جائیے۔ میں کر کے مدینے والموں تے آقا تینو، سارے پڑھو سارے پڑھو، میں کر کے خطیب پڑھے نا عوام نے لطف ہوندہ ہے، تے جدو عوام پڑھے نا اللہ دی قسم خطیب نے لطف ہوندہ ہے، تسی پہ پڑھ دیو میں نے لطف پہ ہوندہ ہے۔ میں کر کے مدینے والموں تے آقا، میں کر کے مدینے والموں تے آقا،
مینوں دسنا ہے ہر پاسے تو، مینوں دسنا ہے ہر پاسے تو۔ اچھا اللہ تو انہوں مکے بھی لے جائے مدینے بھی لے جائے، پھر جدو تساں نماز نیتنی ہے نا، اللہ دی قسم نماز نیتنی ہے سامنے کعبہ آ جانا ہے، بندے دی اے پوزیشن ہو جاندی ہے جدو اتھوں ہو کے آ جاندا ہے اللہ تو انہوں لے جائے۔ اچھا غلاماں نو چاہ چڑھ گئے، چند غلام بھائی بلال صاحب سواریاں تے سوار، ادھے غلام پیدل پہ چل دے نے، پھر ادھا سفر کر کے جڑے سواریاں تے سوار سنو نیچے آ گئے، تے جڑے پیدل پہ چل دے سنو سواریاں تے سوار ہو گئے۔ کتنے رنگین تیری محفل کے نظارے ہوں گے، کتنے رنگین تیری محفل کے نظارے ہوں گے، جب تیرے پاس آقا تیرے یار پیارے ہوں گے، جب تیرے پاس آقا تیرے یار پیارے۔ اوہ پاکستان دے ملا ملوانے جمع ہو جان، اوہ جنیاں مرضی صدیق اکبر دے بارے گلہ کرن، اوہ عمر فاروق دے بارے گلہ کرن، اوہ صدیق اکبر دی ایدو بڑی شان کیڑی ہو سکتی ہے کہ آج بھی مصطفیٰ نے اپنے سینے نہ لا کر رکھیا ہویا ہے۔ بھائی اصغر صاحب انہاں دی ایک کتاب ہے اخبار ماتم، او دے اندر لکھیا ہے کہ جیڑا بندہ حضرت مولا حسین پاک دے روزے دے ارد گرد 40 میل دور بننے تے قدم رکھے رکھ کے پار کڈے او جنتی ہے۔ میں کیا سی ماننے الحمدللہ او جنتی ہے۔ کتاب تواڈی بھائی اکرم صاحب، کتاب تواڈی گل تواڈی ماننے اسی پے ہاں، میں کیا ان بھی منو نا جنوں مصطفیٰ نے اپنے سینے نہ لا کے رکھیا ہویا ہے۔ اس صدیق اکبر کو بھی جنتی مانو، اس عمر فاروق کو بھی جنتی مانو، اور تواڈے کول کی ثبوت ہو سکتا ہے؟ حضور آندے نے میرے مدینے دی مٹی بھی شفا ہے، تے جڑا اس مٹی دے وچ لیٹیا ہوئے پوری دنیا دی جتھوں جتھوں دی امریکہ ہو جائے یا اسرائیل جتھوں دی بھی وہ مٹی ہے نا، ہر مٹی چ بیماری ہے، لیکن حضور آندے نے میرے شہر دی مٹی جڑی مٹی ہے نا اوتے تے جڑی گرد و غبار اڑدی ہے نا اودے چ بھی اللہ نے شفا رکھی ہے، اودے چ بھی اللہ نے شفا رکھی ہے۔ اللہ اکبر۔ انہاں دے متعلق تبرے بول دے، اوے انہاں نفوس قدسیہ دے متعلق اللہ کر دیو جنہاں دے متعلق اللہ آندا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی ہاں اے میرے تے راضی نے۔ جنوں سن کے سینے چ پئی نا ٹھنڈ او اچا جا کے سبحان اللہ۔ صدیق اکبر دا نام سن کے جدے سینے چ ٹھنڈ پئی اچا کے سبحان اللہ۔ عمر فاروق دا نام سن کے جدے سینے چ ٹھنڈ پئی اچا کے سبحان اللہ۔ حضرت عثمان غنی دا نام سن کے جدے سینے چ ٹھنڈ پئی اچا کے سبحان اللہ۔ حضرت مولا علی پاک دا نام سن کے جدے سینے چ ٹھنڈ پئی اچا کے سبحان اللہ۔ اوے امت نو جوڑو، اس ٹائم اتحاد امت دی ضرورت ہے، لوگاں چ اختلاف برپا نہ کرو۔ اسی گھر والے دے بھی نوکراں، نبی دے در والے دے بھی نوکراں، اسی کسے ہک دے بھی انکاری نہیں۔ جیڑا حضرت ابو بکر دی الف تو لے کے حضرت امیر معاویہ دی یاد تک کسے ایک دا بھی انکاری ہے، وہ اپنا بوری بسترا گول کرے کسی اور جماعت داخل ہو جائے، سنی آندے ہی انہوں نے جیڑا گھر والے دا بھی نوکر ہے، نبی دے یاراں دا بھی نوکر ہے۔ اللہ اکبر۔ ایک علیحدہ موضوع ہے، توجہ چاہنا۔ کتنے رنگین تیری، پھر گل میں صدیق اکبر دی، چونکہ مہینہ ہے صدیق اکبر دا، آندے نے کہ صدیق اکبر نے مخدومہ کائنات دا حق کھادا ہے، حق چھینے ہے۔ اوہ کمینیاں اس صدیق اکبر دے بارے گلاں کرنا ہے جس صدیق نے ایک سوئی بھی اپنے گھر وچ نہیں رکھی، ایک سوئی بھی او بھی لیا کے مصطفیٰ دے قدمہ چ رکھی۔ بھائی علی صاحب ادھر تشریف لاؤ، او بھی حضور دے قدمہ میں لیا کے رکھی ہے، او صدیق اکبر دے متعلق گلا کرنا تے جس صدیق دی تمنا ہی ہے وے ان نظر الی وجہ رسول اللہ، سونیا اکھ میری ہوے مکھ تیرا ہوے۔
عاشقاں دے سردار نے بڑے کمال دی ترجمانی کر کے آکھی ہے، عاشقاں دے سردار نے کیا خوب آکھی ہے، اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھ نہ رہ جاں اولولو دے منڈ لگ لگ چشمے ایک کھولا ایک کہہ جاں اوپر اتنا ڈٹھیاں منو صبر نہ آوے اور کی دیوال بھجاں مرشد دا دیداریا با مرشد دا دیداریا با مرشد دا جڑا جڑا مرشد اللہ بیٹھا ہے ہاتھ لہرا کے زبانہ چو آواز کٹ کے آکھے مرشد دا دیداریا با مرشد دا دیداریا با مرشد دا دیداریا با مرشد دا دیدار ویکھو نا حضرت پیر محمد الیاس قادری صاحب دے مریداں تے غلاماں نے ہاتھ کھڑے کر کے اپنے مرشداں دا اس طرح تعارف پہ کراندے نے مرشد دا دیداریا با مرشد دا دیداریا با مرشد دا دیداریا با مرشد دا دیداریا با منو لکھ کروڑا ہے جاں حضور آندے نے بروز قیامت تواڈے ہتھ بھی گواہی دین گے، تواڈیاں زباناں بھی گواہی دین گیاں، اور تواڈے جسماں دا ایک ایک لوں گواہی دے گا۔ تے پھر اسی کڈیاں شانت مقدراں والے ہاں، اوے اللہ نے سانو رکھیا بھی حضور دے عاشقاں دی جماعت وچ تے اسی مچل مچل کے حضور دا ذکر کرنے ہیں، مچل مچل کے اللہ اکبر یا رسول اللہ اکبر۔ گل اختتام دی طرف لوٹ رہی ہے، توجہ۔ ایک مقام ایسا آیا حضور پاک دی سواری روک گئی، صحابہ کو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضور نے سواری روکی، غلام بھی سواری ہے تو نیچے آ گئے۔ حضرت سیدنا صدیق اکبر، حضرت فاروق اعظم، حضرت عثمان غنی، حضرت مولا علی المرتضی شیر خدا تاجدار حل عطا آندے نے سونیاں کی گلے حضور سواری تو نیچی آ گئے ہو، حضور کی وجہ ہے؟ حضور آندے نے صحابہ میں تو اڈے نال مشورہ کرنا ہے۔ یا رسول اللہ کنج دا مشورہ؟ حضور آندے نے اے رستہ بھی مکے جاندا ہے، اے رستہ بھی مکے جاندا ہے، میں چاہنا اسی اس رستے تو مکے جائیے۔ حضور دے غلام آکھیا حضور اے رستہ تے بڑا لمبا ہے، اے طویل رستہ ہے، حضور اے شارٹ کٹ ہے۔ اینی گل کرنی سی، حضور دیاں اکھاں وچ اتھرو نکل آئے، حضور دیاں اکھاں وچ اتھرو نکل آئے، حضور رون لگ پے۔ حضرت سیدنا صدیق اکبر نے آکھیا لجپالا حضور رون دی وجہ کی ہے؟ حضور اساں تے مشورہ ہی دیتا ہے، میرے نبی آندے نے اے صدیق میں بھی جاننا ماں اے رستہ شارٹ کٹ ہے، اے رستہ لمبا ہے، لیکن میں اس وجہ تو اس رستے تو جانا چاہنا، اس رستے تے میری ماں دی قبر ہے، میں جانا نالے ماں دی قبر دے
سلام کر جاواں نالے قرآن پڑھ جاواں نالے دعا کر جاواں نالے اپنی ماں دی بارگاہ چاکھاں اے میری مقدس ماں میں اس مکے جا رہا ہاں جڑے مکے والے مینوں پتھر مار دے سن اور مینوں تکلیفاں دیندے سن اور میری راہاں وچ کنڈے بچھا دیندے سن اے میری مقدس ماں اج تسی ہوندیاں اج ویندیاں تے سہی رب نے محمد نو کنیاں شاناں عطا کیتیاں اللہ اکبر یا رسول اللہ یا علی اج تسی ہوندیاں اج ویندیاں تے صحیح اج میں اشارہ کرنا ڈوبیا سورج بھی واپس آ جاندا ہے اج میں اشارہ کراں چن بھی میرے قدماں چ آ جاندا ہے اج میں اشارہ کراں ابو جال دے ہتھاں وچ کینکریاں بھی کلمہ پڑھ لیندیاں نے اج میں اشارہ کراں اور درخت بھی چل کے میرے قدماں چ آ جاندے نے اج میں اشارہ کراں اور پتھر بھی موم ہو جاندے نے تے کلمہ پڑھدے نے اج میں اشارہ کراں حضور دے غلام سیدنا صدیق اکبر نے ہاتھ جوڑ لے آندے نے یا رسول اللہ فدا کا ابی و امی یا رسول اللہ میرے ماں باپ قربان ہو جان حضور جنہ راما تو چل کے آئے ہو صدیق بھی قربان ہو جائے صدیق دی ماں بھی قربان ہو جائے صدیق دا باپ بھی قربان ہو جائے سونیا جدر تسی آکھو گے حضور اسی ادھر ہی ٹر جاواں گے یا رسول اللہ تسی روو نا حضور تسی روندے ہو حضور ساڈے کول رہا نہیں جاندا حضور ساڈے ماں باپ قربان ہو جان حضور سواری تے سوار ہوئے پھر حضور دی سواری چلتی جا رہی ہے جو چاہنا حضور دے غلام سیدنا صدیق اوے اس صدیق دے بارے جدو غار دی رات اے پڑھو واقعہ میں اس غار دے اندر گیا خدا دی قسمیں بندہ سدھے قدم چل نہیں سکتا اتنا سفر ہے تو صدیق اکبر الٹے قدم جاندے رہے الٹے قدم اللہ اکبر واہ صدیق دنیا صداقت میں تیرا نام رہے گا صدیق تیرے نام سے اسلام رہے گا اللہ اکبر توجہ چاہنا اگلے دن نا میں بھائی اصغر صاحب ایک جگہ تقریر کی تھی منو ایک بندہ بھی آکھے میں حضرت عائشہ دا ذکر کیتا آندا ہے جڑی تساں بی بی دا ذکر کیتا ہے تہاڈی ماں ہے ساڈی کوئی نہیں میں کہ اللہ نے کدوں آکھیا بے ایمانہ دی ماں اللہ نے قرآن چ کدوں آکھیا بے ایمانہ دی ماں اللہ نے تے آکھیا مومنہ دی ماں مومنہ دی ماں اوے کرم ہویا مومنہ تے اسی صدیق دے بھی غلام ہاں اسی عمر دے بھی غلام ہاں اسی عثمان دے بھی غلام ہاں توجہ گل ختم جی جی بس دعا ہون لگی توجہ تسی بھی 11 بجے آئے ہو میں بھی ٹائم نہ لایا مینوں بھی اپنے ٹائم دا خیال ہے تہاڈے دا بھی خیال جی جی توجہ چاہنا ایک گھر والے نہیں سی پتا کہ شاہ صاحب نے ہونا ہے آواز کرنے واسطے چونکہ انہوں نے دوست ہیں ہن سادات نے سادات دے اسی غلام ہاں دے اگر اسی شاہ صاحب دا خطاب نہ سنتے تے بے ادبی ہو جانی سی میں تے انہاں نوں کہیا دعا کر دئیے انہاں کہ نہیں جی تسی کرو جی توجہ چاہنا توجہ دعا دی طرف حضور دے غلام سیدنا صدیق اکبر نے آکھیا یا رسول اللہ حضور جدر تسی آکھو گے غلام تواڈے مگر مگر ہی جان گے میرے لجپال نبی مہربان نبی امت غمخار نبی کائنات علیو لخاراں دی سرزمین تے محلہ لخاراں دی سرزمین تے وسن آلیو سنو ذرا حضور سواری تے سوار ہو گئے میرے نبی دی سواری چلتی جا رہی ہے ایک مقام ایسا آیا حضور سواری تو نیچے آ گئے میرے نبی نے پیدل چلنا شروع کر دیتا ہے اما عائشہ صدیقہ فرماندیاں نے سونیا حضور پیدل چلن دی وجہ کی ہے حضرت اما عائشہ صدیقہ نے آکھیا تے جناب سیدنا صدیق اکبر نے آکھیا ہے میرے نبی نے فرمایا اے عائشہ
میں اس زمین دے ٹکڑے تے پیدل کیوں نہ چلنا جس زمین دے اندر میری ماں سیدہ طیبہ آرام پیاں کر دیا نے اے صحابہ او سامنے میری ماں دی قبر ہے تے میں جانا اس زمین تے میں پیدل چلنا کیونکہ اس زمین دے اندر میری ماں آرام پیاں کر دیا نے اللہ اکبر کبیرہ اور دنیا والیوں حضور ماں دی قبر دے قریب آئے حضور نے ماں دی قبر دے ہاتھ رکھے حضور زارو قدار پہ روندے نے حضور زارو زار پہ روندے نے صحابہ آندے نے حضور انج پہ روندے نے جی میں ساون دے می دیاں کڑیاں ڈیک دیاں نے دنیا والیوں میرے نبی ماں دی قبر تے روندے رہے نے ساری رات نالے ماں نال گلاں کردے رہے نالے روندے رہے حضور آندے نے اے میری مقدس ماں میں اس مکے جا رہا ماں جڑے مکے والے منو جادوگر کہندے سن پتھر مار دے سن تکلیفاں دے دے سن اے میری مقدس ماں اج تسی ہوندیاں اج ویندیاں تے صحیح رب نے محمد نو کنیاں شاناں عطا کیتیاں اچھا بھائی حضور آندے نے صحابہ جنہاں نو اپنے ماں باپ دے کفن دفن جنازگاہ جنازے قبرستان دا نہیں پتا حضور نے اسے غلام نو دسیا کہ کسی مسلمان دے قبرستان جا کے اگر ایک فوت ہویا ہے ایک لکیر لا کے دو فوت ہوئے نے دو لکیراں لا کے قرآن پڑھ کے دعائے مغفرت کرنا اے تواڈا کام ہے پورے ہفتے دے گناہ معاف کرنا اے میں محمد دے خدا دا کام ہے اللہ تعالیٰ دی عظیم بارکت اندر دعا ہے میں معذرت خواہاں اگر میں تواڈا ٹائم زیادہ لے لیا چونکہ تواڈی اپنی مصروفیت ہے اللہ تعالیٰ تواڈا ہونا قبول فرمائے اور اہلیان دی طرف انہاں بھی آکھیا ہے کہ اپنا لیٹ ہون دی وجہ تو معذرت خواہاں اللہ تعالیٰ دی عظیم بارکت اندر دعا ہے اللہ میری تواڈی سب دی حاضری قبول فرما کے مرحوم دے درجات بلند فرمائے اور اہل خانہ نو پسماندگان نو صبر جمیل عطا فرمائے آخر تے ایک میسج دے چلے ہیں خدا دی قسمیں جنہیں اساں ہاتھ پیران دے چم چم کے کسا چھڑے نے نا انہیں ہاتھ اسی کدی ماں پیاں دے چمیے تے اللہ دی قسمیں دی رحمت دیاں ٹھلا ہون اور انہاں پیران نے مگر اسی ٹریاں جنہ اٹھ مندریاں ادھر اٹھ مندریاں ادھر اور ہتھاں چ کڑے پائے نے اور شریعت دے باغی نے اسلام دے باغی نے اوے انہاں دے پیچھے اسی مگر پہ جانے ہاں اگر پیر پھڑنا جے اوے پیر محمد الیاس قادری پھڑو جنہیں چھوٹے تو لے کے بڑے بندیاں تک انہاں دے سراں تے دستاراں سجا سکتے اور پیر پھڑنا جے میرے پیر تاجدار گولڈوی حضرت پیر جامی پھڑو جنہاں نو ویکھ کے شریعت یاد آ جاندی ہے اور جے پیر جے بہتا دل کرے ہاتھ چومن دے او دے ہاتھ چومو جنوں ویکھیاں اللہ یاد آوے جنوں ویکھیاں اللہ یاد ہے اے اپنے ماں پیاں دے ہاتھ چومیا کرو اے کدھر نہ قرآن چاہے نہ حدیث چاہے منو کوئی بندہ ثابت کر کے دسے کہ کدھر قرآن چ لکھیا ہوئے ہاں او دے چومو جنوں ویکھیے ویکھ کے شریعت بھی نظر آوے تے ویکھیاں اللہ بھی یاد آوے اللہ تعالیٰ میری تو حاضری قبول فرمائے وما علینا الا البلاغ المبین